میں اس موضوع کو چھڑ دیتا کہ میں جڑا موضوع تھوڑے سامنے مستقل طور پہ بیان کر رہا سا، ماں باپ کی خدمت اور والدین کے حقوق اور اولاد اور قانون معاشرہ، اس سلسلے کے اندر اج کی گفتگو کی الارمنگ کہہ لو، یعنی خبردار کرنے والی ہے، اور یہ تعلق رشتے دار کے حقوق کے نال ہے۔ جیسا کہ میں قرآن مجید دیا آیات پڑھی ہیں، رشتے داروں کے جڑے معاملات ہیں موجودہ دور کے اندر ماں پیو بھی تو رشتے داروں سے آتے ہیں۔ ویسے مذہب اسلام ہے جڑا ظاہر ہے یہ سان دستا ہے کہ ایک ساڈا باپ سی حضرت آدم علیہ السلام، اور وہ تو اللہ پاک نے انہوں کی زوجہ بنائی، وخلق منہا زوجہا، اللہ پاک نے آدم علیہ السلام سے ان کی زوجہ کو بنایا، وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً، تو پھر ان سے ہی اللہ تعالیٰ نے بے شمار مرد بھی بنا دیے اور عورتیں بھی بنا دیں۔ مطلب یہ نکلیا کہ اسی سارے انسان ہی رشتے دار ہیں، رشتہ تو ہے، لیکن یہ اگر تھوڑا محدود کر لئیے اسی ساری انسانیت ہی، ویسے انسان کا بڑا احترام والا کرنا بنی آدم، بے شک ہم نے انسان کو بڑی عزت دی ہے، لیکن چلو اسی انسان کو رہنا دینے ہیں۔ مصیبت کے سانو پی دی کہ ہم اپنے ماں باپ کی عزت نہیں کر سکتے پے، اپنے بھن بھراواں کی عزت نہیں کر سکتے پے، اور اج کی جڑی گفتگو ہے وہ ہے رشتے دار، یعنی کہ بہتا دور نہ انسان جائے اپنے رشتے داراں دے نال جڑا سلوک ہے آج کی دنیا دے اندر، اینوں تسی قطع رحمی کہہ لو تے وہ بے جا نہیں ہوئے گا الا ماشاءاللہ۔ قرآن پاک کی جڑی میں آیت پڑھی ہے عام طور پہ نکاحاں دے اوپر پڑھنے ہیں، نکاح کریے نا کسی دا، وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، اللہ کو ڈری، دولے نو دسنا ہوندا کہ تو اللہ کو ڈری تے جدے نام دیاں قسماں دے دے کہ جنہاں دا اللہ دی قسم لگے او دے نام دی قسم بڑی چیز ہے، اللہ او کو ڈردا رہی تے رحم دے رشتیاں دا احترام کری۔ اس دولے نو یہ تعلیم ہے نا، سمجھ تے نہیں آندی بیچارے کو نا، وہ خطبہ جڑا وہ اصل سنت ہے نکاح دے اندر، وہ دے کہی ہے کہ یار تو اللہ کو ڈری، اللہ کو بھی ڈرے گا نا، اپنی بیوی انہوں نے قبول کیتا ہے بس وہ دے نال ہی وہ بیوی بن گئی ہے، ساری زندگی وہ ساتھ نبھائے گی اور وہ دی اولاد پیدا ہوئے گی۔ ایک لفظ ہی انہوں بولے گا، خوف خدا اگر نہیں رہے ایک بار ہسبینڈ نے جہاد کرنا طلاق دیتی تو کام ختم ہو جائے گا۔ تے دولے نو دسی دا کہ بھائی خوف خدا دے نال ہی رشتہ قائم کرنا ہے، انہاں دے رشتیاں دا احترام کریں۔ والارحام، رحم دے رشتے، ہر ایک ماں دی پیٹ کوئی رشتے کہ ٹوٹتے ہیں، چاچے تائے بھیڑا بھرا مامی پھوپھیاں سارا رشتے داراں اگر غور کری تے بہرحال کسی پیٹ چ ہی چلے دے ہوندے نے، رحم پیٹ ہے اور پیٹ دے رشتیاں کو ارحام کیا جاتا ہے۔ تے قرآن پاک دی آیت دی گئی ہے کہ اللہ سے ڈرنا جس کا نام لے کر تم مانگتے ہو، اور رشتوں کا احترام کرنا، رشتیاں دے احترام کے بعد فرمایا اللہ کان علیکم رقیبا، بے شک اللہ تعالیٰ تمہارا رقیب ہے۔ رقیب کا مطلب اگر آسانی نہ سمجھنا ہوئے تھے کسی ایک عورت کے دو عاشق ہونا جدوں تے دوئے عاشق ایک دوسرے دے رقیب ہوتے، جڑے لوگ پڑھتے ہیں سکولوں کے نام پتہ جڑے اردو کا سبجیکٹ جب شاعری کو پڑھتے ہیں، یعنی کہ دوئے ایک دوسرے سے بڑی نظر رکھتے ہیں کہ کدھر جانا پیا، رقابت کرتے ہیں، چلتے بھی نہ دے کروں میں جی، تے اصل ہے مانی نظر رکھنا۔ تے اللہ تعالیٰ نے فرمایا کہ میں رقیب ہوں، یعنی میں تھوڑے تے نظر رکھی دی ہے بڑی زبردست کہ تسی اپنے رشتے داراں دے نال رحم دے رشتیاں نال کیسا سلوک کرتے ہو۔ مطلب ہے کہ یہ نہیں ہے کہ میں اپنے کسی رشتے داراں نال بد سلوکی کر پواں گا تے کیڑا کسی کو پتہ ہے، یعنی اپنی بیوی دے نال میں طلاق دے چھڑا گا کیڑا کسی نے سنیا ہے۔ اللہ تعالیٰ ان اللہ کان علیکم رقیبا، وہ تمہارا رقیب ہے، وہ تمہارا بڑی باریک بینی سے جائزہ لے رہا ہے۔ یہی گل جی ہے نا، اللہ تعالیٰ نے ایک اور مقام کے رقیب کا لفظ استعمال کیا ہے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، کہ تو زبان تو جڑا لفظ کرنا ہے
मत समझी कि हम यहाँ बच गया है ना, कोई असर है केड़ा किसी को पता लगे, मगर फरिश्ते उसको होशियार रकीब ने ध्यान रखने वाले फरिश्ते वो फौरन लिख लेंगे हैं जी भी गल निकलेगी, फिर गल या तो फायदेमंद होगी मेरे लिए या नुकसान दे। तो कुरान पाक ने कहा कि रिश्तियों के एहतराम के बारे में अल्लाह ताला जिहड़ा है वो रकीब है, पूरी ध्यान नाल तवज्जो नाल तुहानूं देख रहा है। फिर दूसरे मुकाम से तारीफ की है अल्लाह ताला ने उन्होंने लोगों की जिहड़े लोग रिश्तेदारों का एहतराम करते हैं, वल्लज़ीना यसिलूना मा अमरा अल्लाहु बिही अन युसल, तो वो लोग जो उन रिश्तों को जोड़ते हैं जिनके जोड़ने का अल्लाह ने हुक्म दिया है। अल्लाह ने हुक्म दिया है ना कि रिश्ते जोड़ो, वादा है इंसानियत का कि असीं रिश्तियों का एहतराम करांगे। और मुजम्मत है जी सूरह बकरा के अंदर शुरू दे विच ये सख्त मुजम्मत भी की अल्लाह ताला ने, अल्लज़ीना यनकुज़ूना अहदल्लाहि मिन बादि मीसाक़िही, कि वो लोग जो मिसाक के बाद अल्लाह ताला के अहद को तोड़ दे, वयक़तऊना मा अमरा अल्लाहु बिही अन युसल वयुफ़सिदूना फिल अर्ज़ उलाइका हुमुल ख़ासिरून, और वयक़तऊना मा अमरा अल्लाहु बिही, यक़तऊना कता करना, काट देना, तोड़ देना। और अल्लाह ने जिन रिश्तों को जोड़ने का हुक्म दिया था उन रिश्तों को वो काट देते। अमर अल्लाह का अमर, रिश्तियां को जोड़ने का अल्लाह का अमर सी कि जोड़ के रखे, उन्हें की किया कटे। ऐसे लोग कौन ना, पहला तो फरमाया कि भाई युफ़सिदूना फिल अर्ज़, यानी जिन लोग रिश्तियों का एहतराम नहीं करते, मामे फूफी चाचे ताए ताई अपना कुरबा खानदान, और ये पड़ोसी भी बात लोगों ने शामिल किए हैं। बहरहाल मैं इस वास्ते कहना कि समझने वास्ते थोड़ा ही रख दिया ना, खानदान ही रख दिया और वो तो पैदा होने वाले रिश्तियों तक ही रख दिया, बाप चाचे मासियां फूफियां ताइयां, यह रिश्ते जोड़े ने ना खालावां जी, यह सारे रिश्ते असीं विच रखते हैं इन्हां। ते फरमाया कि जिहड़े लोग इन्हां नूं तोड़दे हैं ना, युफ़सिदूना फिल अर्ज़, जमीन ते फसाद का बायस है ये लोग। जे मैनूं कोई पूछे कि तू फसादी है, मैं तो नहीं बनेगा, लेकिन अगर मैं रिश्तियां को तोड़ना होया, अगर अपने रिश्तेदारों का एहतराम नहीं करना, तोड़ फोड़ दे विच मेरा हाथ है, तो इसका मतलब है कि मैं जमीन के उत्ते फसाद का मुर्तकब होया। कुरान पाक के अल्फाज ना मेरे कोई जाती राय नहीं है, मैं जाती भी मुदर्रस है जो अपने तजर्बात बयान करता है, लेकिन यह कुरान पाक दी आयात है, उन्होंने तारीफ की थी जिहड़े रिश्ते जोड़ते हैं। और मुजम्मत है उन्होंने लोगों की, और उन्होंने अल्लाह पाक ने अपने कलाम के अंदर मुफसद करार दिया, फसाद मचाया इन्होंने, उलाइका हुमुल ख़ासिरून, ऐसे लोग ना इन्होंने दुनिया से भी फसाद मचाया, रिश्तेदारियों में गड़बड़ा करके, ते अगे भी जाके हुमुल ख़ासिरून, बहुत बड़ा खसारा इन्हों का मुंतज़िर है। तुसीं अंदाजा करो हुण कि रिश्तेदारियां जिन्हां दे बारे च मैनूं कोई लंबी चौड़ी कहना भी नहीं पएगा, तुसीं आपे आखोगे कि वाकई वाकई वाकई। हदीस पाक भी मैं पढ़ी है खुतबा मसनूना दे अंदर, जिहदे विच अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि लाइसल वासिल बिल मकाफी, के वासिल कहते हैं जोड़ने वाला, वसल सिला कहने तो निकले ना जोड़ने, ते लाइसल वासिल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान। पहले कुरान पाक दी आयात और भी असल में बड़ियां आयात, लेकिन मैं अपनी गल भी तो करनी है थोड़ी जी। हदीस पाक ने भी सारी रहनुमाई की थी, अल्लाह ने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, और मैं जो फरमान पढ़ना मैं तो कहना है कि अल्लाह के नबी ने साढ़े दिल दी गल्लां बुझ लईआं, बुझदे भी क्यों ना कि अल्लाह पाक की रहनुमाई के अंदर जो बोलते सन, फरमाया कि लोगों सिला रहमी करने वाला वो शख्स नहीं होता जिहड़ा मकाफी बराबर बराबर करे साहब, यानी क्या ये साडे दिल की आवाज़ है ना, असी बराबर करने के चक्कर च रहने हैं हमेशा, कि अगर कोई रिश्तेदार मेरे आया सी तो मैं जावांगा, अगर किसी ने मेरे 1000 रुपया दिता सी मैनूं तो मैं भी 1000 देंगा, 11 होगा तो चलो दे देंगा, अगर किसी ने मेरे नाल अच्छा सलूक किया तो मैं भी करांगा, किसी ने मैनूं मुबारकबाद दी है तो मैं भी देंगा, और अगर किसी ने नहीं किया, मेरे रिश्तेदार ने अगर मेरे को नहीं आया तो मैं भी नहीं आना जाना, और अगर किसी मेरे रिश्तेदार ने साईं की बेटी है जी, मैं कल है बहुत हो गई है, उन्होंने वास्ते दुआ भी की थी, लेकिन जिंदगी कौन दुआ ही बहुत
इंशाअल्लाह करांगे, बगैड़ी वाले वास्ते भी दुआ करांगे, और भी जिन्हें फौत हुए जिन्हें सब वास्ते दुआ करांगे इंशाअल्लाह। अल्लाह पाक दुआओं को कबूल करता है। अच्छा, लैसल वासिल नहीं है सिला रहमी करने वाला वो शख्स बिल मकाफी जो कि बराबरी करता रहता है। मेरे घर वो आया सी ते मैं आवांगा, उन्हें मेरे वरत्या सी ते तां मैं वरतांगा, वो मेरे ब्याह आया सी ते मैं आवांगा, उन्हें मैनूं सद्दिया सी ते मैं उन्हें सद्दांगा, उन्हें मैनूं सद्दिया मैं उन्हें नहीं सद्दना। ये साडे आम एक रिवाज है, इहनूं असीं सिला रहमी समझने आ, लेकिन हदीस पाक कहती है कि यह सिला रहमी नहीं है कि जड़ा बंदा तेनों सदे उन्होंने ही तू सदे, जो तेरे नाल अच्छा करे तू ओहदे नाल अच्छा करे, अगर वो बुरा करे तो तू फिर ओहदे नाल अच्छा सुलूक ना करे। वलाकिन्नल वासिलुल लज़ी इज़ा कुतियत रहिमुहु वस्सलहा, असल सिला रहमी करने वाला वो शख्स है जिससे जब उसका रिश्तेदार कुतियत कता तलक करे, तोड़े हो तो ये वस्सलहा, ये जोड़ दे। ये नहीं है सिला रहमी कि तुम जो तुम्हारे साथ अच्छा सलूक करे तुम उससे अच्छा करो, जो तुम्हारे साथ जुड़े तुम उससे जुड़ जाओ, बराबरी बराबरी करो। ये सिला रहमी नहीं है, बल्कि सिला रहमी ये है कि जब कोई रिश्तेदार तुम्हारे से ताल्लुक तोड़ दे, काट दे, तो फिर तुम उसके साथ ताल्लुक को वस्सलहा जोड़ दिया करो। देखो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कैसी राह साड़ी काट ली। ਮੈਨੂੰ ਤਾਂ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਬਾਰੇ ਜੀ ਇਹ ਦੱਸੀ ਗਈ ਹੈ। ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਬੜੇ ਨੇਕ ਲੋਕ ਨੇ ਉਹ ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਜਨਾਬ ਜਿਹੜਾ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਠੀਕ ਆ ਮੈਂ ਵੀ ਠੀਕ ਆ, ਤੇ ਜਿਹੜਾ ਫਿਰ ਮੇਰੇ ਨਾਲ ਜੀ ਆਖਿਆ ਤੇ ਮੈਂ ਵੀ ਉਹਦੇ ਨਾਲ, ਅਸੀਂ ਕਿਤੇ ਨੂੰ ਘਾਟਾ ਨਹੀਂ ਲਾਉਂਦੇ। ਇਸ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਦੇ ਬਾਰੇ ਚ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਚੰਦ ਆਇਤ ਨੇ ਔਰ ਇੱਕ ਹਦੀਸ ਪਾਕ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਜਿਹੜਾ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਦਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ, ਇਸ ਲਫ਼ਜ਼ ਇਹਦਾ ਮਫਹੂਮ ਬਹੁਤ ਬੜਾ ਹੈ। सिला रहमी, रहम दे रिश्तियां जोड़ना, सिला मानी जोड़ना और रहम मानी रहम दे रिश्तियां जोड़ लेना, इन्हां दा एहतराम करना, इन्हां दे नाल मुहब्बत दे नाल पेश आना, इन्हां दे मुश्किलात नूं समझना, इन्हां दे हालात नूं वाकिफ रहना, मुश्किल दे विच किसी रिश्तेदार दे कम आना, दौड़ भज करना। एक वसी मैदान है रिश्तेदारां दा जिहदे तो असीं इस वक्त गफलत दा शिकार हां। दो चीज़ां जिहड़ियां ने हदीस पाक दे दस्से हुंदा, एक ते खुदा दा खौफ होवे ते दूसरा रिश्तेदारां दा इंसान एहतराम करे। ऐसे लोगों की बहुत अल्लाह ने तारीफ की थी है, और दूसरे जिहड़े लोग ने उन्हां दी अल्लाह पाक ने मुज़म्मत की है कि एक इंसान है जिहड़ा अगर वो नमाजी है, तहज्जुद गुजार है, सारे इबादत हाजी है, रोजे रखदा पिया, लेकिन अगर वो अपने रिश्तेदारां दे नाल बदसलूकी करदा है, उन्होंने तलक भी तोड़ना तलक का कितना मुश्किल है। जो बंदा 4 जमात पढ़ जाता है, जो बंदा 4 जमात पढ़ जाता है, वो दूसरे को कहता मेरे रिश्तेदार जाहिल है, कोई पता नहीं डर कर जी। 4 जमात भी पढ़ जाता है, वो रिश्तेदार तलक ही तोड़ देता है। जिदा कोई रिश्तेदार मुंडा बाहर चले जाए, वो आंदा कि रोटी खाने की भी तमीज़ नहीं मिले रिश्तेदार, हालांकि पहला भी वही होता है, तो थोड़े ਜਿਹੇ पैसे आने की देर है, तो गरीब ਨੂੰ वो कहता है कि इन्हों ते तमीज़ ही नहीं है, इन्हों खाण का ही नहीं पता, आउण जाण का ही नहीं पता है की होया। थोड़े ਜਿਹੇ पैसे जो उहदे कोल आ गए। मेरे एक जानने वाली है, उन्हें मैंने दसिया कि मैं किते फौतगी ते चल गई, माड़े सन तो उन्होंने हुण हालात अच्छे हो गए हैं जिन्हों के घर फौतगी सी। मैं दुआ मंगण गई हाँ, तो है भी करीबी रिश्तेदार सन, ये भी तगड़े ने जिहड़े गए सन ना, भी कोई माड़े नहीं, भी तगड़े दसन देने ने। लेकिन होया कि ये जदों गई है उन्होंने घर, तो उन्होंने अपने घर जो मस्जिद च टैलां लवाई दियां ना, ऐसा किते टैलां लवा दी सन, ते ये बेचारी जदों गई है, ये भी अमीर लोग ने, ते छप अंदर जा बड़ी है, घर ते जाके सोफे ते बह गई है, ते दुआ मंगण लग पई है मगफरत दी। उन्हें फिर आके मैनूं दस्सिया उस बीबी ने कि जिस घर मैं गई सा वो कुड़ी मेरे नाल सीधे मुंह बोली नहीं। मैं क्या गल की है तेनों? आखन लगी तेनों इन्नी नहीं तमीज़ कि जुत्ती बाहर लानी सी, तो तू टैलां दे उत्ते जुत्ती रह के आ गया है, तू टैलां दे उत्ते जुत्ती रह के आ गई, तेनों इन्ना नहीं पता लगा कि टैलां लाई दियां ने।
ہوں یہ تو ٹائلوں کے کلینا کے اتنے پھرن والی سی، یہ پتا سی بیچاری کیونکہ یہ ٹائلوں نہ بیٹھی ہے. ایک ذہنیت میں تھوڑے سامنے رکھنے کی کوشش کر رہا کہ تھوڑا جہا جی کتے کوئی پیسہ آن کی دیر ہے، سب تو پہلا اگر نظرہ ڈگنا ہے تو اپنے رشتے دار سے ڈگنا. بس یہاں چھڈو، بہادری نال دستے ہیں کہ میں نہیں رکھی دی کسی نال بھی، میں تو ملنا گلنا چھڈیا رہنا. ایسا نہیں، اسی بہادری بیان کر رہے ہیں اپنے آپ کی کہ رشتے دار بول چلتے میں چھڈیا دا جی، میں نہیں مانتا جاتا جی، سیدھے جائیے سیدھے آئی. قرآن و حدیث کی تعلیمات کے بالکل الٹ اسی جملے کہتے ہیں، لیکن سانوں پتہ نہیں چلتا کہ اسی کتنے بڑے جرم کے مرتکب ہونے پہ. اصل الاصول جڑا کیا علماء کرام نے کہ ایک نیکی ہے نا، نیکی اسی نیکی کنوں سمجھنے، اور نیکی دی ایک روح دی ہے، روح ایک نیکی نے اتوں دی ہے ایک اندروں. تو لوگ کہتے ہیں کہ نیکی دی روح ہے کہ ایمان ہوئے انسان دے دل خدا تے پختہ ایمانیات. تسی پڑھیا گا آمنت باللہ و ملائکتہ و کتبہ، ایمانیات ہے، ایمان ہوئے رب تے. یہ نیکی دی روح اندر ہے جڑی نظر نہیں آتی. ایک ہے نیکی دا جسم جڑا نظر آتا، وہ نیکی دا جسم ہے جڑا وہ دراصل انسانیت دے نال ہمدردی اور سلوک، انسانیت پوری دے نال ہمدردی اور سلوک اور دے نال احترام کرنا بنتا ہے بندے دا. لیکن انسانیت دے وچوں بھی اگر تسی کہو میں نہیں جو گا، میں سارے انسانوں کی عزت نہیں کر سکتا، میں سارے نال پورا نہیں اتر سکتا، میں خوشی غمی، میں اچھائی برائی، میں نیکی بدی کے وچ نہیں میرے کو دنیا دے نال پورا اتر ہوتا، تے کم از کم جڑے رحم کے رشتے نے ماسیاں پھوپھیاں تک اور رشتے داراں تک، یہ تے میرے واسطے ضروری ہے کہ میں انہاں دے نال اچھا سلوک کروں. فرمایا کہ کوئی رشتے دار ہوئے میرا، کوئی عزیز ہوئے میرا قریبی، کوئی رحم دا رشتہ ہوئے میرا وہ نال، وہ ہوئے پریشان اور دکھی ہوئے، اور میرے اندر اتنی طاقت ہوئے کہ میں وہ دکھ دا مداوا کر سکنا ہے، میرے اندر اتنی طاقت ہوئے کہ میں وہ دکھ دا مداوا کر سکنا، وہ تھانے جا سکنا، وہ ہسپتال جا سکنا، وہ بیوی نو دوائی لے کے دے سکنا، وہ بچے روندے پے نا انہاں دی سکول دیاں کتاباں لے کے دین دی طاقت میرے اندر ہے یار جی. وہ مر گیا انہوں پرسا دے سکنا، میرے اندر طاقت ہے یار. لیکن میں گنڈ بن لی ہے کہ میں نہیں کسی دے کام آنا، اگرچہ میں قوت رکھنا ہے. تے فرمایا کہ پھر تو عالم ہو سکنا ہے، محدث ہو سکنا ہے، مفسر ہو سکنا ہے، تو تہجد گزار تے ہو سکنا ہے. کہ جڑا قرآن مجید کہتا ہے نا نیک انسان تو نیک انسان نہیں ہو سکتا. یہ کیسی گل ہے جہدے والوں اسی اکھاں ویکھ لئیاں اکھاں بند کر لئیاں نے اسی اس گل پر کہ یار اصل نیکی کس چیز دی ہے. قرآن مجید کو کھول کے پڑھو تو صحیح کری. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، نہیں تسی نیکی نو پہنچ سکتے کدی بھی. اور پہلا لفظ لن تنالوا، اس لفظ میں نافیہ شدید لفظ ہے کسی چیز کی نفی کرنے واسطے. قطن نہیں بھائی، قطن کوئی نیکی نہیں ہے تہاڈی نیکی اگر تسی اپنے رشتے داراں تے عزیز و اقربا دے اوتے اپنی محبوب ترین چیزاں خرچ کرنے تیار نہیں ہوندے. ویچو اپنی موٹر سائیکل، پھر کی ہوتا تو بڑی پیاری ہے. ویچو جدو ویچ لیا تو کسی غریب دے کام اور کینسر ہوئے دا اور تڑپ دے پے نا، اور تو اپنی موٹر سائیکل سے جھوٹے لینا پیا. اگر محب کوئی نہیں میرا کوٹ پاٹ گیا تو میں کسی کو آخا کہ رہ یار پا لیا. کوئی نیکی یہ ہے کہ تو نیکی تک ادو پہنچے گا جب تو اپنی محبت والی چیز جس نال تیرا بڑا پیار ہے وہ اللہ دے راہ تے قربان کرے گا اور اپنے رشتے دار کو دے گا، پھر تو نیکی تک پہنچے گا. میں آگے عرض کرنا ہونا کہ ایسی قرآن پاک دی آیت جی جمعے دے وچ اکثر امام پڑھتے ہیں، اور اس حضرت عمر بن عبدالعزیز جڑے سن پنجویں خلیفہ راشد بنے اس دور تو لے کے یہ آیت پاک ہے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی. خدا کی محنت کہ بے شک اللہ تعالیٰ تمہیں حکم دیتا ہے، ہر جمعے چاہے حکم سانوں ملتا ہے کہ اسی کہنا غور کرتا. بے شک اللہ تعالیٰ تمہیں حکم دیتا ہے بالعدل کہ تم دنیا میں عدل کرو.
والاحسان، اور لوگوں کے ساتھ احسان کا سلوک کرو، اچھا خوبصورت سلوک کرو. کوئی اگر ایک باری تو پیار نہ بناتا وہ 10 باری پیار نہ بناؤ. اگر کوئی تو کوئی ایک باری کوئی چیز دیتا ہے تو فوراً 100 باری اس کا شکریہ ادا کرنا پہ کرو. ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی. تیسرے نمبر پہ فوراً ہی آیت میں آ گیا اور ذی القربی جو تمہارے قریبی لوگ ہیں، رشتہ دار ہیں، ان کو عطا کرو، ان کے حقوق پورے کرو، ان کے ساتھ محبت کا اور اچھائی کا سلوک کرو. وہ جی حدیث پاک ہے جہاں اندر قیامت کا نقشہ کھینچیا اللہ پاک نے اور پھر فرمایا کہ قیامت والے دن جب سورج نکلتی ہے، اب تو سورج ٹوٹے پاس جان کے ستارے بکھرے دے ہوں گے، لیکن حدیث کے اندر سورج جڑا بہت قریب آ جائے گا اور زمین جڑی ہے وہ تپے گی. جب گرمیاں کے کی حال ہوتا ہے سورج چاند انچ کا فرق پڑتا، زمین آنڈے دار دی ہے نا، تو جو آنڈے کی سری والا پاسا سورج والا آ جائے تو کی پڑتا دیکھو. جب آنڈے کا دوسرا پاسا آ جاتا جڑا ٹوپی نہیں ہے جی گول پاسا ہے چونچ والا پاسا جب سورج والا آتا ہے کتنا کو فرق پیدا ہوگا زمین کو. زمین بیضوی شکل دی ہے، گرمی کی پڑی ہے جب سورج آ ہی اتنے گیا، لیکن اس سے بھی اللہ تعالیٰ اپنا سایہ. حدیث میں وہ لفظ نہیں سارے علماء کہتے ہیں عرش کا سایہ، لیکن اللہ اپنی شان کے مطلب عرش کا لفظ تو ہے ہی نہیں حدیث پاک کے اندر. لیکن اللہ تعالیٰ جنہوں چاہے گا اپنا 7 لوگوں کے بارے میں کلیئر کر کہنا ہے حدیث پاک کے انہوں اللہ تعالیٰ اپنا سایہ نصیب کرے. انہوں نے وچوں امام عادل ہے اور نوجوانی کے اندر عبادت گزار بندہ ہے، اسی طرح گناہ سے بچنے والا شخص ہے، لیکن انہوں نے اندر ایک شخص وہ بھی ہے جڑا صرف اللہ واسطے اپنے رشتے داروں کے نال محبت کرتا ہے، اپنے رشتے داروں کے نال تعلق توڑتا نہیں سی، جوڑ کے رکھتا سی. حدیث پاک کے اندر بھی یہی بات آئی ہے کہ ایمان اس وقت مکمل ہوتا ہے انسان کا. فقط استکمل الایمان، ہے اس حدیث کے آخری ہے من ابغض للہ من احب للہ و ابغض للہ. جو تم میں سے شخص اسی کسی نال لڑنے ہیں تو کالے تو لڑنے ہیں اور کسی نال دوستی رکھنے ہیں تو کیوں رکھنے ہیں، اب تم خود ہی سارے سمجھ جائے گا. لیکن نبی رحمت صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں کہ من احب للہ، ایسا شخص جو محبت کرے تو اللہ کے لیے محبت کرے. کسی نال دوستی رکھو تو اس بات کہ یار میرے اللہ کا حکم ہے نال محبت رکھنا، یہ رشتہ داراں نال محبت رکھنا اللہ کا ہی حکم ہے نا کہ رشتہ داراں نال اچھا سلوک کرو، محبت رکھو. نے پھر حدیث پاک کے اندر فرمایا کہ من احب للہ و ابغض للہ، کہ جس نے اللہ کی خاطر محبت کی اور اگر کسی کو چھوڑا تو اللہ کی وجہ سے ہی چھوڑا کہ وہ اللہ تعالیٰ ناپسند کرتا ہے، اس واسطے میں تو پیچھے ہٹ جانا. اور اگر کسی کو من آتا للہ کوئی چیز دیتا ہے تو اس واسطے کہ میرا اللہ خوش ہوئے گا. منع للہ، اور اگر کسی کو نہیں دیتا کوئی چیز تو بھی اس واسطے کہ میرے اللہ کی مرضی ہے اس چیز کے اندر کیا چیز میں نہ دیا. ایسے حدیث پاک کے آخر میں فرمایا فقط استکمل الایمان، ایسے شخص نے اپنے ایمان کو مکمل کر لیا. تو نتیجہ پھر یہ نکلیا کہ جدوں اسی اپنے رشتے داراں دے نال لوجہ اللہ خدا دی خاطر اچھا سلوک کریں گے، پیار و محبت نال پیش آواں گے، انہاں دیاں سختیاں دے بچے تے اللہ رحم اسی انہاں نال محبت نال اور نرمی نال پیش آواں گے تے پھر اسی اپنا ایمان مکمل کر لواں گے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک بار ارشاد فرمایا سی کہ جو شخص نرمی سے محروم کر دیا گیا، یعنی وہ سخت ہی ہے، بس وہ کام ہی توڑ پھوڑ ہے. اور فون ایک ایسا دور آ گیا جہاں دور سے گل کر کے بندہ نس بھی نہیں سکتا. کنی دنیا ہے جنہوں نے اپنے بھنوں بھراواں نال لڑائیاں نہیں لئیاں نے، نکیاں نکیاں گلاں رس بہتے ہیں. عمران خان کے بارے اگر تسی کوئی گل کی ہے کہ جناب وہ جڑے محبت کرنے والے بنا تیری ایسی نہیں تیسی تو بڑا میرا بھرا بنیا تھا. جی نواز شریف کی کسی نے گل چڑی ہے تو جناب نواز شریفیا نے نہیں دیکھنا کہ میرا بھرا آیا میری بھن ہے میرا فلانا ہے، اور گل بھی کوئی نہیں ہوندی ہے. یہاں سیاستدانوں واسطے جڑے تقریباً سارے چور ایک دوسرے کو کہتے ہیں، اسی نہیں کہتے چلو ممبر رسول سے بیٹھا تھا دوئے کہتے ہیں دوئے وہ کہتا تو چور چور ہے وہ تو چور ہے. اسی کہتے ہیں اسی تو نہیں کہتے تسی ایک دوسرے کو کہتے تو تسی دوئے گے ہو گے. انہاں دی خاطر اپنے بھتیجے اپنے برا اپنی بھنوں نال ناراضگی انساناں نال بسا بیٹھ یہ رسے دے نظر آ جانا کہ یار سڑکاں بنن لگ پئی ہیں تے کسے پاسے لنگھن نہیں ہوندا.
بڑھن تے لگ گئی نا کہ پیسے تے عمران خان نہیں لیاتے سڑو میں کہا یار جی عمران خان نے لیاتے نا تے لا کیوں نہیں چھڑے انہیں وہی لا دیتا ویج لا دیتے نا آگے اچھا یار تو تے عمران خان کے خلاف بولنا ہی نہیں جا میں نہیں تیرا بولتا جا وہ کی کری ایہو جی گلاں تے رسنے پئے اسی رشتے دار دے نال یہ سختی ہے نا پھر اللہ تعالیٰ نے تے اللہ کے نبی نے کہا کہ جڑا نرمی تو محروم ہو گیا وہ ہر قسم کے خیر اور بھلائی تو محروم ہو گیا اسی ہر قسم کے خیر اور بھلائی تو محروم ہو چکے تھے تائیں اسی رشتے داراں نال ذرا ذرا ساری گل نوں پھڈے پا لینے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی مجلس کے اندر بات نوں ختم کر دینا آپ نے فرمایا سب دنیا بیٹھی دی سی سمجھان لئی طرح طرح کے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اختیار کیتے ہیں آپ نے فرمایا جس بندے نے رشتے داراں دے تعلق توڑ لیا تھا نا آتے رحم اگر اتنے بیٹھا تھا تو بھائی وہ اٹھ پوے نکل جائے میرے مجلس سے اللہ کے نبی نے ایسی گل اگے تے کدی نہیں ترغیب و ترہیب دی حدیثاں دے وچوں یہ چیز آندی ہے ایک صحابی اٹھ کے چلا گیا نوجوان سی دیکھو لوگ کڈے عظیم لوگ سمجھ درس میں تو سنیا سی نا برا نہیں سن مناتے وہ انہوں نے پتا سی اسی جنت سے جانا چاہتے ہیں دنیا کی بےزتی جڑی ہے وہ وارث ہے آخرت کی بےزتی نہیں وارث نکل گیا کچھ دیر بعد پھر وہ آ کے پھر دوبارہ مجلس سے بات جب کھلی تے پتہ چلیا کہ وہ شخص جڑا اپنی ماسی دے نال خالہ دے نال ناراض سی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑی بات کہی تھی آپ نے فرمایا کہ دعا نو اور تقدیر بھی ہے کوئی چیز دعا جڑی ہے کبھی رد نہیں ہوتی اللہ تعالیٰ قبول کر لیتا ہے لیکن جس محفل دے اندر قاطع رحم رشتے داراں دا منکر اور رشتے داراں کا تعلق توڑنے والا بد رد کرنے والا رشتے داریاں تند خوش انسان نرمی تو محروم لڑنے بھڑنے والا شخص موجود ہوئے قاطع رحم موجود ہوئے اللہ تعالیٰ وہ دی نحوس قرآن پاک دے وچ لعنت ہے کیتی دی کچھ لوکاں تے انہاں دے وچ یہ بھی لوگ ہوندے جڑے رشتے داریاں توڑ دے نے اور رشتے داراں دے نال مطلب ہے کہ فساد پیدا کر دے نے لعنتی لوگ قرآن پاک انہاں نوں لعنت دے الفاظ نال بھی یاد کردا ہے تے آپ علیہ السلام نے فرمایا کہ جس محفل دے اندر ایسا آدمی جڑا رشتے داراں نوں خطا کردا ہے توڑدا ہے موجود ہوئے وہ انہاں دی تے دعا ہی نہ قبول نہیں کرتا تے صحابی بھی جا کے معافی مانگ کے واپس آ گیا کہ مجھے معافی دے دیو میں بہت گناہگار ہوں نہ میری وجہ نہ دعاواں نہیں قبول ہونی ہے اور وہ معافی مانگ کے آئے اسی بھی بہت سارے لوگوں کا دل دکھایا ہے بہت سارے لوگوں کو محروم کیتا ہے اسی انہاں دیاں چیزاں لیکن عجیب بات یہ ہے کہ بالکل غور و فکر تو آری ہو گئے تھے رشتے دار نے دور کی بات ہے مثلا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک باری سفر کے دوران کوئی شخص ملیا رستے کے اندر آپ نے بولے ایک اونٹ سی ایک گدھا سی گدھا جڑا ہے بڑا متا جانور ہے ساڈے تے کھوتیاں کا کسی دن میں کھوتے کے بارے میں گلاں دساں گا تسی آپ کو حاضر صاحب لیا دی ہے کس طرح گلاں کسی دن دساں گا کھوتا ایک مقدس جانور ہے تمام انبیاء نے تے سواری کیتی تھی جی بھائی صاحب ایک کوئی عام جانور نہیں کوئی چھڑ چھڑ دے نا روڑیاں دا پتہ لگدا تو آگے جا کے اے جڑے لوگ چھڑ چھڑ دے نا رات کو کھوتے اپنے کھوتے نوں لات ماری اے کھوتا مقدس جانور ہے کوئی نبی ایسا نہیں جڑا کھوتے تے سوار نہیں ہویا تے تسی کھوتے نوں لات مارتے پئے آپ کو پتہ لگے گا تے کھوتا سی نا جڑا عبداللہ بن عمر نے رستے دے اندر ایک شخص نوں دتا گدھا بھی دے دیتا تے اپنا سر دا امامہ بھی لا کے دے دیتا نال دے ساتھی نے کیا کہ تسی اگر اس شخص نوں ایک دیہاتی پینڈو جہا بندہ ہے اینوں کی قدر ہے کھوتے دی تے نال امامے دی تسی اینوں چھوٹا جہا گفٹ دیندے تے اینے راضی تے خوش ہو جانا سی تے تسی اینوں بڑا گفٹ دے دیتا کھوتا وہ جس جی میں کار اج دے دور دی سواری تے دتی کسے صحرا کے اندر اونٹ دے اوتے بیٹھ کے اونٹ حج کردا ہے جب تو بندے دی آندراں ہل جاندیاں نے سفر کرے نا پتہ 10-15 میل تے زیادہ نہیں سفر تھک جاتا ہے لیکن گدھے تے بیٹھ جائے گا گدھا ریت دے اندر چلدا تے اوکھا ہے لیکن اے 15 جاتا ہے تے جدوں پھر لوگ تھک جاندے نے لمبے سفر دے اوتے اونٹ دے اوتے بیٹھ کے پھر وہ گدھے دے اوتے بیٹھ جاندے نے تاکہ تھوڑا سفر سیدھا 15 ہو جائے تے عمر بن خطاب دے بیٹے عبداللہ بن عمر نے یہ بڑا گفٹ دے دیتا انہوں تے پھر آپ نے جڑی گل کیتی انہوں سنے آپ نے فرمایا میں اینوں اس واسطے اچھا تحفہ دے دیتا ہے ماں بھی دے چھڑیا اپنا اور اپنا گدھا بھی انہوں میں عطا کر دیتا ہے کہ اے دا پیو ہے جڑا او عمر بن خطاب دا دوست سی اے دا پیو عمر بن یعنی میرے ابے دا دوست یہ اپنے دوست نہیں سی اے دا پیو میرے پیو دا دوست سی وہ دی عزت پیو دی کنی کیتی ہے کہ پیو دے دوست دے بیٹے دے نال کنی محبت نال پیش آندے اے دیکھو صحابہ کرام دے کام تے دیکھو ذرا خود نبی کریم صلی اللہ علیہ وسلم کی کرتے پے نے گوشت دے ٹکڑے کر رہے
تے آندے میں نے کہ اے خدیجہ دی فلانی سہیلی نوں دے آؤ تے فلانی نوں خدیجہ نوں گزرے دے کوئی سال ہو گئے دے تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے او مائی بڑی جی عورت رہ گئی اور کوئی بڑیاں نہیں تو نظر آندیاں تے اپنا نہیں جہو جی خدیجہ سی وہ کوئی نہیں جی جدو ساری دنیا نے منو جھٹلایا انہیں میرا ساتھ دیتا سی جدو میں ماڑا سا میرا اپنا مال میرا خدمت کیتا اور وہ تو منو میرے اللہ نے اولاد دیتی وہ سہیلیاں دے نال حسن سلوک کر رہے ہیں اچھا پیو دے دوست دے بیٹے دے نال محبت نال پیش آ رہا ہے بندہ ایتھے چوری صاحب پیو نال بولدا ہی نہیں دیکھو مسلمان دی حالت پیو نال بولدا ہی نہیں ہے ماں نے مجھے دسیا کہ مرن تو کچھ دن پہلے کہ آج تک میرے بچے نے مجھے 1 روپیہ بھی نہیں دیتا پوری زندگی گزر گئی ہے ایک ماں جھوٹی ہے اجے وہ دا بیٹا کئی لاکھ تنخواہ لندا جی انہیں کہا کہ میرے پتر دے کول ہی میں رہنی کبھی منو پیسے نہیں دیتے کنے دنیا دے پیو نے جڑے مر جاندے نے تے انہاں دے بچیاں تو پتہ چلدا کہ منڈا تے اودے نال بولدا ہی نہیں سی ماں مر گئی انہاں دا پتہ چلیا کہ بیٹا تے ماں دے نال کبھی بولے ہی نہیں سی بیوی مر گیا جدوں تے روندی سی پئی اب بولدا نہیں اب بولدا کیوں نہیں میرے کل جی کسی نے دسیا کہ یہ جڑی ماں پی ہے نا مارے جدوں بولدا نہیں تو اے جدوں جوندا سی تے ایدی کسی نے بولدی نہیں جوندیاں اودے نال مقاطعہ کیتا دا سی نہیں سی بولدی تے جدوں مر گیا اب بولدا نہیں ہے تو بولدا کیوں نہیں او پھر ہن کی بولے ساڈے حالات تے دیکھو نبی پاک نے فرمایا کہ رزق ودا تاں جے اپنے رشتہ داراں نوں دیو رزق ودانا چاہتے ہو تے رشتہ داراں نوں دیو ساڈا جڑا اپنی بیٹی دا حصہ کھا کے انہوں محروم کردا ہے تے سوچدا ہے کہ میرے بیٹے دا رزق ودا پیا دے دیکھو نبی دی کس طرح سے خلاف چلنے پہ ذرا سیدھا کرو گا نبی علیہ السلام کی کہتے میں نے کہ دے گا بیٹی نوں پوتری نوں دوترے نوں چاچے نوں تائے نوں رشتہ داراں نوں تو تیرے رزق وچ اضافہ ہوے گا ایک دور دے رشتہ دار تے چھڈو اپنی سکی بیٹی نوں محروم کردا ہے تے سوچدا ہے کہ میرے رزق وچ اضافہ ہوے گا دسو پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے الٹ چلنا ہور کیویں آ سی ہاں جی اپنے بھرا دا حصہ کھاندا پیا بڑے دلیرا تیتا تے نہیں نا انہیں کیڑا میرے کول منگیا تے ایدا خیال ہے کہ میرا رزق اضافہ ہو جائے گا اپنے پڑوسی دا بننا والا ہے وہ بیچارہ راتی چلا گیا تے بننا چک کے تے اگے کر چھڈدا ہے ایدا خیال ہے کہ میں میرا رزق اضافہ ہو جائے گا اس طرح پیداوار بڑھے گی یہ نہیں دیکھتا کہ اس خالق کائنات نے کی فرمایا تے میرے نال کی پیش آਉਣ والا ایک ایسا دی ہزاروں مثالاں نے ساڈے معاشرے دے اندر جڑیاں ٹوٹلی اسی اللہ پاک دے نبی دے خلاف چلنے ہیں تے نتیجہ دی امید رکھتے ہیں اچھے دی میرے بھائیو ایسا کبھی نہیں ہو سکتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا نا کہ رزق اگر تسی اور عمر دے اندر برکت چاہتے ہو رزق دے اندر برکت چاہتے ہو تے اپنے رشتہ داراں دے نال اچھا سلوک کرو انشاءاللہ آئندہ جو میں اس بارے میں اور گفتگو اللہ پاک سے عمل کرنے